شاید مجھے اردو چل پیندی بسا اوقات شاید مینوں دوبارہ سلام نہ کہنا پیندا، لیکن کچھ ساتھی محروم رہ گئے، انہاں مینوں بھی محروم کر چھڈیا دعاواں دین تو۔ میں تے ساریاں واسطے دعا کیتی تے دعائیہ کلمات واپس میرے تک نہ پلٹ سکے۔ اپنے آپ نو اہل حدیث کہلوان والےو، تھوڑا جا خیال کریا کرو، اہل سنت دے دعوے دارو تھوڑا جا خیال کریا کرو۔ آقا علیہ السلام دا فرمان ہے السلام قبل الکلام، مسلمان دی مسلمان تے 6 حقوق، ایک روایت اندر 5 حقوق، مشترک بات او دچ کہ جدوں کسے بھائی نال ملو تے سلام لو، سلام نو عام کرو، افشو السلام۔ تے اتنی زیادہ پتہ ہے یہودیاں دے بڑے عالم مدینہ پاک اندر افشو السلام والی حدیث پاک سن کے نبی دا فرمان سن کے مسلمان ہوئے سن۔ تے اس چیز نو عام کرو۔ ساڑھے گھراں چو سلام نکل گیا، ہیلو ہائے بائے، بچے اتھوں پنڈ اندر چنگے ہوندے سن، تھوڑا جا پراں شہر وچ گئے، کالج یونیورسٹی سکول ایسے ایسے ماشاءاللہ ملے تے پھر اسلام بھی نکل گیا، ہیلو ہائے بائے تے کم وڈے شہراں وچ تے زیادہ چلدا ہے۔ تو کی ملیا؟ گھر دے وچوں برکت ختم ہو گئی، بے برکتے ہو گئے گھر ساڈے۔ پہلے کی ہوندا سی؟ گھر وچ بچہ داخل ہویا، وڈا السلام علیکم، السلام اگو وعلیکم السلام۔ تے ہن اللہ معاف فرمائے دین دا مذاق اڑاندے ہویا نواں مسلمان ہویا ہے، وہ 4 واری کسے نال سلام لو نا تے تمسخر ہے، دین دا مذاق ہے۔ پیارے بھائیو، تسی کسے نو اگر یہ بات اندر مذاق کرو گے نا، اسلامی شاعر دا مذاق اڑاؤ گے کہ جی وہ میں ایک دفعہ سنیا کہ آخے بھائی ہے جڑے نے نا جی یہ جدوں لنگدے نے سلام لیندے نے تے محلے دار گل کرن، لڑکے نوجوان، تے ایک لڑکا انہوں بول کے کہنے لگا وہ بھائی تو نواں مسلمان ہویا۔ میں کہا یار تے دین دا مذاق ہے۔ اللہ معاف فرمائے، کو کافر کرے تو کیا کرتے ہو؟ چوکوں جلسوں میں جلوس نکالتے ہو جی، وہ کیا ہوتی ہے 93C 95C کے پرچے جی ہم کٹوائیں گے، ہم یہ کریں گے، ہم توہین رسالت ایکٹ کے تحت سزائے موت دلوائیں گے۔ تو جب آپ لوگ خود مسلمان کیا کر رہے ہیں؟ آئے روز آپ ویڈیوز دیکھتے ہیں نماز کا مذاق اڑایا جا رہا ہے، آئے روز دیکھتے ہیں مسلمان ہوتے ہیں وہ دین کا مذاق اڑا رہے ہیں بات بات پہ۔ وہ پیارے بھائیو تھوڑا سا خیال کیجئے۔ تو میں بات کر رہا تھا، میں نے سلام عرض کیا، تو مجھے بھی ساتھیوں سے جواب چاہیے، بڑی محبت سے، بڑے پیار سے، بڑے ادب، بڑے احترام سے دوبارہ پھر پیش خدمت کرتا ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين
یا الہی دیدہ دل کو وہ بصیرت عطا کر دے جو شب کو روز روشن آگہی کو رہنما کر دے تیری ہی یاد ہو دل میں تیرا ہی ذکر ہو لب پر الہی اپنی الفت میں میری ہستی کو فنا کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ مسکل تھے کچھ اشعار، پارے سن، شاید کسی نو سمجھ نہ آئی ہوئے۔ ادا مولانا عبد الرحمن عاجز مالیر کوٹلوی رحمت اللہ علیہ لکھ دینے کہ اللہ مینو اپنی یاد اندر، مینو اپنے آپ اندر، اللہ میں بس تیری یاد اندر تیرے دین واسطے میرا ہر لمحہ تے سیکنڈ کر دے تے اللہ مینو قبول فرما لے اپنے واسطے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ الصلوۃ والسلام دی شان دے بارے اندر ڈاکٹر اقبال رحمت اللہ علیہ لکھ دینے، اے باد نسیم، اے باد نسیم سر کو جھکا کے چل، اہل حدیث کی دعوت سن ذرا، اے باد نسیم سر کو جھکا کے چل، یہ ادب کی جا ہے ذرا سنبھل، جہاں عظمتیں ہیں جھکی ہوئی یہ انہی کا پاک دیار ہے، جہاں رفعتیں ہیں شکستہ پا، جہاں سطوتیں ہیں حمیدہ سر، جہاں جبرائیل ہے دم بخود یہ میرے نبی کا وقار ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ جل شانہ جل جلالہ واسطے، درود و سلام امام کائنات، امام الہدا، امام الانبیاء، فخر انسانیت، محسن اعدا، حبیب کبریا، میرے اور تہاڈے پیارے پیغمبر، پیر و مرشد، رہبر و رہنما، سیدنا کریم جناب احمد مجتبی، سیدنا کریم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وصحبہ وسلم واسطے، میرے عزیز پیارے پیارے بھائیوں، ساتھیوں، دی وقار بزرگوں، قابل صد احترام میری روحانی ماں و معززات بہنوں، اور میرے محترم گرامی قدر فضیلت الشیخ حضرت مولانا مدثر لطیف اسری صاحب، جو کہ میری جماعت دا، میرا ہی نہیں، میرے خاندان دا ہی نہیں، تواڈے اس ڈلن بنگلے تے گرد و نواح دا ہی نہیں، بلکہ پوری جماعت دا سرمایہ نے الحمدللہ، بڑی محنت کر رہے نے گرامر اندر اور دیگر تفسیر اندر، حدیث اندر، بہت سارے سبجیکٹ ایسے نے جنہاں چ بڑی ساری محنت فرما رہے نے اور اپنا لوہا منوا رہے نے الحمدللہ۔ اللہ پاک انہاں دیاں محنتاں، کاوشاں، کوششاں، انہاں دی سعی جمیلہ اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیع اندر مقبول و منظور فرمائے، اور حفظ قرآن دے موقع تے اج دے اس عظیم الشان پروگرام نو اللہ سونا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرماندیاں ہویاں میرے تو اڈے واسطے ذریعہ نجات بنائے۔ محترم، ٹائم انتہائی مختصر لواں گا،
مختصر وقت اندر بات کراں باتاں تے ویسے میں بہت کرنا چاہنا تواڈے نال کیونکہ میرے اتنے بیٹھن تو لے کے ہن تک مینوں بڑی اصلاح دی ضرورت پیش آئی ہے. میں بڑیاں باتاں میں شاگرد ہاں میرے پیارے حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمۃ اللہ علیہ. میں انہاں دا شاگرد ہاں. میں مولانا معین الدین لکھوی رحمۃ اللہ علیہ دا، مولانا عبد الحلیم حافظ عبد الغفار المدنی، اے میرے اساتذہ نے تے انہاں مینوں بڑا کچھ سکھایا. میرے فضیلت الشیخ والد گرامی اساتذہ دے اندر میرے والد محترم بھی شامل نے، انہاں مینوں بڑا کچھ سکھایا ہے. تے یقیناً بحیثیت قوم سانوں سارے نوں سکھن دی بڑی ضرورت ہے. میں واللہ کدی بھی او مطلب ایک سائڈوں شروع ہواں تے بڑا فل ترنم فل جنوں تسی کہہ لو کہ گفتگو تے ادھروں شروع ہوئے قاری صاحب تے لگے جناب طرز نال لگے میں طرزاں دے خلاف نہیں ہاں. مینوں اکثر لوگ کہندے نے مولوی سر لا کے گا کے فلاں کر کے دین پڑھدے نے. میں کہہ دے حرام دا فتویٰ لے آؤ. ہاں گانے دی طرز حرام ہے بھائی. کیوں شیخ؟ گانے دی طرز تے سونے نبی دی شان پڑھنا بھی حرام ہے. نہ پڑھو. کیوں پڑھدے ہو؟ کیوں لوگاں نوں موقع دیندے ہو؟ تسی تے اصلی اہل سنت ہو، اہل الحدیث ہو، کیوں لوگاں نوں موقع دیندے ہو؟ گانے دی طرز تے کیوں پڑھدے ہو؟ نہ پڑھو. لوگاں نوں جواب دینا پیندا میرے بھائی. تے گانے دی طرز تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کوئی اگر نعت بھی پڑھے تو میں انہوں کہنا کہ تو سونے نبی دی نعت تے آوازاں مک گئیاں نے یار، پڑھن والیاں آوازاں مک گئیاں نے. جے نبی علیہ السلام نو سونے نبی نو سونیاں آوازاں والے صحابہ مل سکتے ہیں تے اے لوگ رکے نہیں قیامت تک. ہاں حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دے پیروکار زندہ نے کہ جڑے انہاں دے نعت اندر پیروی کرنے والے لوگ انہاں دے زندہ نے ہلے تک. تے میرے محترم پیارے ویریو معزز سامعین کرام، میں سخت باتاں کرنا وا، میں سخت گلاں کرنا تے سخت گلاں سنن واسطے میں اکثر کہنا کہ جتھے میں جاواں میں کہنا میری آخری تقریر ہے شاید تے تو بعد تسی کہو کہ نہیں قاری صاحب بڑیاں سخت گلاں کر کے گئے نے، سانو کیوں جھنجھوڑ کے گئے نے، سانو کیوں ہلا کے گئے نے. مینوں کو دوبارہ ضرورت بھی نہیں تے شوق بھی کوئی نہیں مینوں. میں تے چاہنا کہ میری ایک بات اللہ سونے دے ہاں قابل قبول ہو جائے، ذریعہ نجات بن جائے. ایتھے تواڈے نال کوئی مسئلہ نہیں، تواڈے نال نبڑ لیں گے. کل قیامت والے دن جدوں تسی اوتھے گریبان پھڑے آ نا ساڈا کہ اللہ سونے دس دے کچھ نہیں سن، ساڈی اصلاح نہیں سن کردے، سانو جھنجھوڑ دے نہیں سن، تے پھر اوتھے میرا ویر سونے میرے بزرگ میرے محترم میرے چھوٹے بھائی بڑے بھائی میرے عزیز معزز طلباء کرام حفاظ کرام علماء کرام، پھر اوتھے نا معاملہ بہت اوکھا ہو جائے گا. اس کر کے اپنی اصلاح کردیاں ہویاں چند گلاں کراں گا. اللہ اکبر. تعلیم و تربیت دے حوالے نال تھوڑی جی گفتگو کراں گا. دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے. جڑیاں چیزاں مینوں اج میں حضرت ایک بات ہو رہے کہ میں کوئی یاد کیتا واز نہیں لیاندا، میں قسمیاں گل کر سکنا کہ میرے اتھے بہن تک ہون تک تھوڑی جی میں بات اتھے بیٹھ کے دیکھی کہ یہ چیزاں مینوں نظر آئیاں نے، انہاں تے ہائی لائٹ ہونیاں چاہیدیاں نے چیزاں ساڈے اندر. کیونکہ اگر اسی اپنی اصلاح نہیں نہ کرنی، اگر اسی اپنی اصلاح نہیں نہ کرنی تے نہ اپنی کر سکنے ہاں تے پھر مسجداں سنجیاں ہی رہن گیاں. انہاں نوں تسی ساری زندگی رل کے آباد نہیں کر سکتے. مسجداں تسی وڈیاں چونا گچ تے بڑے بڑے میناراں والیاں مسجداں بنا لو تے بڑیاں بڑیاں جماعتاں کھڑیاں کر دیو، وہ مٹی دا ڈھیر ہی ہون گیاں، راکھ دا ڈھیر ہون گیاں. جتنی دیر تک انفرادی تربیت تسی نہیں کر دے، انفرادی تربیت تے جتنی دیر تک تسی زور نہیں لاندے، ایک کچے گھڑے نے کسے ویلے بھی کھر سکتے نے. میں چھوٹی جی مثال دیاں گا. پہلے دور دی بات سی نا، اے بزرگ چند بزرگ بیٹھے نے ماشاءاللہ، اے بزرگ تشریف فرما میری بات دی تائید کرن گے کہ جدوں ساڈے وڈے جاندے جلسیاں دے اندر وہ کی سوچ دے. اج تسی اسی جلسہ کس انداز نال کراندے ہیں. میرے نانا جان فرماندے میاں جی شیر محمد رحمت اللہ علیہ کہندے بکھر اپنا علاقہ پچھلا تہاڈا ننیال دا جمعہ پچھلا میں اتھے ہی پڑھا کے آیا اس علاقے دے قریب. حافظ اسماعیل صاحب ہوندے سن میری جماعت دے عظیم بزرگ رحمت اللہ علیہ کہہ دیو. 3 دنوں دی کانفرنس کرواندے تے نانا جی فرماندے اسی انہاں دے یار ساں، اسی کٹے پال دے پورا سال، کٹے پال دے، ککڑیاں مرغے پال دے، اسی جناب سیڑ خرگوش پال دے، اسی انڈے تیار کر دے، اسی چاول تیار کر دے، اسی آٹا تیار کر دے، اسی مختلف دوست اسی مل کے کانفرنس کرواندے تے علماء دی خدمت بھی کر دے. اللہ اکبر. تے اوتھے ہوندا کسی کانفرنس جدوں یہ لوگ جاندے تے 5-5 گھنٹے خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی نو بھی سن دے. پھر 5-5 گھنٹے بہ کے ہوندا کی سی جو کچھ سن دے سن نا
اے نہیں چس بڑی آئی تے مزہ بڑا آیا. حضرت جی جلسہ آپ کا کامیاب ہوا, بڑی چس آئی, بڑا مزہ آیا. شیخ مدثر لطیف اسری حافظہ اللہ نے جلسہ کروایا, مولانا نے حضرت نے شیخ نے جلسہ کروایا, عوام بھی بہت آئی ماشاءاللہ. قاری صاحب نے کیا بیان کیا, مولانا قاری الیاس مدنی صاحب میرے بھائی فاضل بھائی, انہوں نے بھی بڑا بیان کیا ماشاءاللہ. واہ جی واہ, جھنڈے گڑ دیتے جناب, کیا بات ہے, ادھرلی مچا دیتی. وہ تو بعد جدو سٹیج سیکٹری نے آ کے کیا نا بھائی تواڈے واسطے ضیافت دا انتظام ہے, کھان پین دا انتظام ہے, کھا کے جایا جے. واللہ نائی ہے ایسی, چاول بڑے مزیدار سن, جدو کھادے کھا کے آئے تے جلسہ بڑا کامیاب ہویا. اچھا تے جے سویرے کو پوچھ لوے حضرت جی اس جلسے چ بیان کی ہویا, مولوی صاحب کو آکھیا, پھر سوچ دینے کہ ہن کی ایتھے دسیے مولوی صاحب نے کی آکھیا, مولوی صاحب کی بیان کیتا, مولوی صاحب کی آکھیا, کی بیان کیتا, پھر کی کرو گے؟ پھر ویکھو گے اتنے وہ یار پھل جڑیاں تے لائیاں سن, بڑا پیارا بیان سی, بڑا اے پوری بات ہے, پورا واقعہ حضرت عفیہ صاحب دے مدرسے چ پیش آیا سی میرے ہوندے, میں وہ واقعی تقریباً چند لفظاں چ سمیٹے ہے. ہاں تے پھر کی او میرا ویر اتنے سارے بزرگ جاندے جدو سن دے پڑھ دے حضرت ایک ایک چیز نو اگلے دن عمل اندر لے آندے, اگلے دن ایک ایک چیز نو عمل اندر لے آندے. میرے پیارے ویر, میرے پیارے بھائی, میرے محترم سامعین, میرے معزز سامعین کرام, اللہ دی قسم ہے اجان چند دنوں دا مہمان ایتھے, تُو وی تے جان تیرے واسطے مہمان, اسی تسی سارے ٹر جانا ہے. اگر عمل نہ کیتا تے پولے بڑے تگڑے نے تے برداشت کرن دی کسے چ ہمت کوئی نہیں, رب دے عذاب نہیں کو برداشت کر سکتا. اے تے بدبختے نے, او عورت مارچ اندر اے تے بدبخت قرآن پڑھ دے ہی نہیں. او جدوں انہیں کیا اپنا وہ کی نام ہے ادا, اپنا پاکستان ڈیلی پاکستان والا وہ لڑکا جڑا ہے شامی, انہیں جدو گل کی تھی انہیں کیا وہ تسی گیز دی بات کر دیو, تسی لیسبین دی بات کر دیو. ہن لیسبین تے گے کمپیوٹر گوگل سرچ کر لیا جے, جنہاں نو نہیں پتہ پڑھے لکھے نوجواناں نو پوچھ سکدے نے کہ لیسبین تے گے کی ہے, کہ عورتاں بھی شادی نہ کرن تے عورتاں نال تے مرد بھی شادی نہ کرن تے مرد مرداں دے نال زندگی گزارن. اے لیسبین اور گیز دا کنسیپٹ ہے. اچھا انہیں کہنے لگے یار وہ اس قوم پہ تو, وہ لوط علیہ السلام کی قوم پہ تو اللہ کا عذاب آیا تھا. وہ کہندا ہے وہ بدبخت, وہ کہندا کہ اچھا عذاب آیا تھا, ہاں ویسے قیامت تو آنی, ویسے قیامت تو آنی, عذاب آ جائے گا تو کوئی بات نہیں, قیامت تو اللہ معاف فرمائے, استغفر اللہ کہہ دے. اسی یار سکت رکھتے ہیں اللہ دے عذاباں نو سہن دی. عاد و سمود قرآن پڑھتے نو پتا چلے کہ جڑے اپنے ناخناں نال کھرچ کے پہاڑاں دے اندر مکان بناندے سن, بلڈنگاں بناندے سن, اج بھی انہاں دیاں باقیات مل رہیاں نے. ہیں تسی اسی کتھے جناب کیڑے کماں نو لگ پے, کیڑے معاملات لے کے بہ گئے. دعا کر اللہ مینوں تینوں میریاں تیریاں اولاداں نو اللہ جویں قرآن دے حافظ تے قاری بنایا ہے نا, اللہ صاحب عمل بھی بنا دے. اللہ جڑے ساڈے وڈیاں نو اللہ جدو قرآن سن دے نے تے جھوم جاتے ہیں, او تواڈے دے اندر تے انہاں جھومن والےاں وچ فرق کی رہیا. جب قرآن سنتے ہیں تو جھوم جاتے ہیں, تھوڑا جہا پراں ہو کے گھوم جاتے ہیں آپ. وہ یار کیوں کرتے ہو ایسا بھائی, کیوں؟ میں حضرت استاد جی یاد آئے, مولانا معین الدین لکھوی رحمۃ اللہ علیہ فرماندے سن, ہاں جی نوجوان بڑے بھجن گے, وڈے بھی کئی بھجن گے میری تقریر تو, مینوں وہی چند چاہیے نے جڑے رہ جان تے جڑے ایک بندہ دسے کہ الحمدللہ اسی یہ حد کرنے اللہ سونے دے نال کہ اسی انہاں مسجداں نو بھی آباد کرنا ہے, اسی قرآن آپ پڑھنا ہے, ترجمے نال پڑھنا ہے, قرآن دا مطالعہ بھی کرنا ہے, تے جڑا پڑھنا ہے انہوں عمل چ لے آنا ہے. تسی یار دین دی بات ہی نہیں سمجھ سکے. وہ دین تے ہر جگہ تے کی تسی احادیث پیش کر دیو, کی ہوندا سی احادیث کی ہر موقع تے اللہ دی طرفوں لا آندا سی, قانون آندا سی, صحابہ او دے اندر ڈھل جاندے سن. ہیں اج علم بہت ہے, ہر موبائل, ہر لیپ ٹاپ, ہر کمپیوٹر, ہر گھر دے اندر بھریا پیا سامان, تے کمی کس چیز دی ہے دسے ذرا. ہائے اللہ اکبر کبیرہ. کمی جڑی ہے نا میرا ویر, نعرے بڑے مارنے آتے ہیں, سبحان اللہ کی صدائیں بھی بہت بلند ہوتی ہیں, سارا کچھ ہوتا ہے, میں سارا کچھ دیکھ رہا ہوں, لیکن بات کمی جو ہے نا, مل کے عہد کرتے ہیں ہم نے کمیاں دور کرنی, ہاتھ بلند کریں نہ, میرا کسی پہ کوئی زور نہیں. جو بندہ چاہتا ہے کہ ہم نے اپنے اندر سے یہ کمیاں دور کرنی ہیں, اللہ سے وعدہ کرے کہ انشاءاللہ دین کے مطابق زندگی گزاریں گے. ہاتھ بلند کر لے جو میں تو کہتا ہوں اللہ, ہاں اللہ ہم گناہگار ہیں,
اگلی بات اللہ ہم گناہ گار ہیں، ہم سے اللہ ساڈے کولوں گناہ ہوندا اسی بننے بننے تے وٹ وٹ تے تھڑک جانے ہاں، اللہ اسی سیکنڈ سیکنڈ تے منٹ منٹ اندر اللہ اسی بھول جانے ہاں تے مالکا تو سانو یاد کرا دیویں۔ اللہ اکبر، پڑھیے پھر اللہ دا قرآن، ہن مٹھی سنا دیے تھوڑی جی، اللہ اکبر کبیرہ، پڑھیے پھر قرآن ماشاءاللہ ماشاءاللہ۔ تے قرآن تسی اے نال پراں وڈا مدرسہ، اے بھی مدرسہ حضرت پڑھاندے نے، دیگر اساتذہ اکرام موجود پڑھن پڑھان والے ماشاءاللہ۔ مینوں دسیا جے ذرا سارے لوگ علماء خاموش رہن تے تسی دسیا جے میں تانوں قرآن کدے سناواں، پنجابی وچ سناواں، انگلش وچ سناواں، اردو وچ سناواں، کدے سناواں جی؟ جی بول کے ذرا اچھی کھول کے بولو۔ اچھا پنجابی دی آواز نہیں آئی جی کدھروں؟ ہیں پنجابی سنی کسی نے؟ دسو ذرا یار۔ ہاں جی پنجابی سناؤ جی ماشاءاللہ۔ اچھا ایک بات دی اصلاح کر لینا، میں نا منڈی یزمان ہوا 1.5 سال پہلے تے مولوی منظور صاحب شیر پاکستان بیٹھے ہوئے تے میں گل کرتی، میں کہا جناب قرآن کدے سناواں، خطبہ پڑھیا، کہن لگے جی بندے سارا مجمع کڑکار پیا قاری صاحب پنجابی چ۔ میں بڑا پریشان ہویا، میں بھائی میں کاریاں دیاں جتیاں سیدھیاں کرن والا، میں کوئی کاری کوری کوئی نہیں، لیکن مینوں پتہ ضرور ہے سارا، میں تجوید پڑھی ہے، حفظ الحمدللہ سارا اساتذہ دی خدمت کیتی، مینوں انہاں کو پتہ ہے۔ اچھا تو میں کہ یار میں سر پھڑ کے بہ گیا، میں کہ اللہ دی قسم رب دی سو قرآن پنجابی چ نہیں جے نازل ہویا، ایدا ترجمہ سناواں گا، ایدا ترجمہ سناواں گا، ٹرانسلیٹ ایدا ترجمہ تراجم اردو پنجابی انگلش ڈچ دنیا دی ہر زبان چ موجود نے ترجمے، لیکن قرآن پنجابی چ نہیں نازل ہویا۔ تے تو بھی قرآن پنجابی چ نہ پڑھیا کر، تو بھی قرآن پنجابی چ نہ پڑھیا کر۔ 3 مہینے لگتے ہیں، 2 مدرسے کول نے، آ وڈے وڈے جنہیں بیٹھے تواڈے واسطے 3 مہینے لگتے ہیں، 3 مہینے ڈیلی دے 15 منٹ اگر اللہ نے پیسے دیتے نے کسی قاری صاحب نو آن لائن وہ کول ٹیوشن پڑھ لے، آن لائن وہ کول قرآن پڑھ لے، 3 مہینے تیری ہا قاف عین اے تیری قاف تے کاف ہے سارا کچھ سدھا ہو جاندہ ہے، تے جے تو نہ سدھا کریں گا تے اللہ دے ہاں جواب دے ہوئے گا۔ طلب العلم فریضۃ علی کل مسلم، ایک کی ہے کالج یونیورسٹی دی دیوار تے لکھن واسطے ہے، مسلمان تے علم حاصل کرنا کی ہے، وہ بولو ہر مسلمان تے کی ہے۔ ہاں سانو پتہ ہے اپنے فرائض دا، جنہ کو اسی فرض کرنے، اسی قرآن نہیں سدھا پڑھ سکتے، اسی پنجابی اندر قرآن الحمدللہ رب العالمین، ٹھیک ہے، اسی قرآن انج پڑھنے ہیں۔ ہن اے دے اندر نہ تے میرا ویر الحمدو ہے، او یار ایڈا کیڑا رولا، 4 دن کاری کول آپ تیریاں گراریاں سدھیاں کر دے گا کاری انشاءاللہ۔ کاری صاحبان کولے اللہ نے ٹیلنٹ دیتا انہاں نو، او سدھا کر لیندے نے معاملہ۔ الحمدللہ رب العالمین کی ہے دے حمدو دی جگہ تے او تو حمد دی جگہ تے حمد پڑھ گیا، جتھے عالمین پڑھنا تھی اوتھے تو حمزہ پڑھ گیا، باقی تے غلطیاں چھاڑنا، مجہول پڑھیا ہوتے ایک پاسے لے جا تو۔ تے قرآن کدے سکھو گے؟ عربی خود بھی سکھو گے، اللہ دے ہاں جواب دے ہوو گے انشاءاللہ جی۔ اگر نہیں سکھو گے اس کر کے کوشش کریا جے، اے نے قاری عبدالحفیظ دیاں سخت گلاں تے کوڑیاں گلاں، آ ذرا پھر تینوں قرآن دیاں جھڑیاں لا دیاں، دعا کر اللہ میں تانوں عمل کرنے والا بنا دے گے۔ اللہ اکبر، اللہ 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 کریم نے اپنی پاک کلام اندر ارشاد فرمایا جی لقد من اللہ علی المؤمنین، اللہ کریم نے مومنات احسان عظیم فرمایا، اذ بعث فیہم رسولا من انفسہم، اللہ نے انہاں وچوں ایک رسول مبعوث فرمایا۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، میرے نبی آئے، میرے نبی آئے، میرے نبی انساناں وچوں آئے۔ اللہ اکبر، من انفسہم، او لوگو بعد اندر آن والا کو بندہ، کو دہریہ کو ملحد قسم دا بندہ اے ناکھ دا پھرے جی اسی قرآن تے عمل کیویں کریے، اسی نبی دے فرمان تے عمل کیویں کریے۔ از ویکھو نا جی نبی تے کھاندے نہیں سن، نبی تے پیندے نہیں سن، نبی تے وہ تو نور سے نور جدا ہوئے تھے، اللہ دے نور چو نور سننا، او تے انج سن کھاندے پیندے کوئی نہیں سن، بیوی بچے کوئی نہیں سننا، انہاں دا معاملہ گربار کوئی نہیں سینا۔ اللہ اس سے کر کے جواب دے چھوڑے نے نا سارے لوگاں دے، فرمایا من انفسہم، تو ہڈیاں جانا وچوں اللہ نے رسول مبعوث فرمائے۔
اللہ اکبر اللہ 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 اکبر کبیرہ میرے نبی آئے ایتھے مت کوئی بندہ خیال کردہ پھرے کہ جی یہ نبی نو وڈے بھرا ورگا سمجھ دینے اے نبی دی شان نو نہیں مندے نا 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 ہوتے کوڑا بے ایمانے میں کہنا اللہ نے اپنی ذات تو بعد میرے مصطفیٰ دی ذات بنائیے جیڑی قابل ذکر تے قابل فضیلت ہاں اللہ اکبر اے میرا تے میری جماعت دا کی دائنا فرمایا اللہ اکبر یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ اللہ اکبر کبیرہ فرمایا میرے نبی جی تہاڈی آمد دا مقصد انہاں نو قرآن پڑھ کے سناؤ انہاں نو پتہ چلے اللہ دی قسم اسی قرآن پڑھنے والے اسی سونے نبی دے فرمان نو سینے لان والے سانو سونے نبی دی آمد دے مقصد دا قرآن چو پتا چلیا کہ نبی آندے نے جھنڈیاں لگان واسطے نہیں آندے نبی کو جھنڈے لگان واسطے نہیں آندے نبی کو گلیاں سجان نہیں آندے نبی گلیاں سجان نہیں ہوندے میں سونے نبی دی زندگی چو سیرت طیبہ چ نظر ماری مینوں پتا چلیا اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ دنیا دے اندر سب تو بری جگہ بازارے بری جگہ بازارے میرے بھولے جے ویر نو میرا بھولا جا ویر سادہ جا ویر بھول جاندہ ہے کہ اندر سونا آیا تے سج گنے گلیاں بازار نہیں بلکہ میرے نبی آئے تے مسجداں بھر گئیاں مسجداں بن بھی گئیاں تے مسجداں بھر بھی گئیاں اللہ اکبر اللہ اکبر کبیرہ اس کر کے میرے نبی دی آمد دی خوشی اندر مسجداں بھر دے مسجد کیویں بھری جائے گی نماز نال او میرے نوجوان ویر نماز دا ٹائم ہویا تو گھر دے اندر بیٹھا ہویا اپنے موبائل تے مشغول و مصروف ہے نا میں نہ موبائل چھڑ دے حی علی الصلاۃ حی علی الفلاح سن کر کے او میرے ویر جے دے تے گھر مرد دی نماز تے گھر ہی نہیں ہوندی الا قلیل کوئی عذر ہووے تے اللہ اکبر جدو مسجد بلاوے رب رحمان بلاوے پھر مسجد بنے آ جا جیڑا بندہ مسجد آوے مسجد چو جاوے مسجد آوے مسجد جاوے جیڑا بندہ مسیتڑ ہویا کردہ مسیت والا ہویا کردہ اینا اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ مسجد چ آندہ جاندہ ویکھو او دے ایمان دی گواہی دے دیو اللہ اکبر جیڑا مسیتے آندہ جاندہ ویکھو او دے ایمان دی گواہی دے دیو صدقے جامع حضرت حافظ صاحب یاد آئے فرماندے ہوندے سن جدو لوگ یہ گل کردے نے نا ملان دی دوڑ مسجد تکر تے میں بڑا ہی راضی ہونا ربا سونے ہاں اللہ جی ویکھ لے ساڑیاں گواہیاں دیندے نے اسی مسجد آلے ہاں اسی مسجد آلے اللہ ساڑے گواہ میں کہ اسی مسجد والے بولو ہم مسجد والے ہم کس والے مسجد والے پتہ ادو چلتا ہے جدو مسجد بھری ہوئے ساری رات دے جلسے میں جلسیاں دا انکاری نہیں ہے نا اللہ اکبر کبیرہ لیکن تو ساری رات میں ساری رات جلسہ کردہ رہا تو ساری رات جلسہ سندہ رہے صبح دا وقت ہوئے دھمیلے دا ویڑا ہوئے صبح دا وقت مسجد چو آواز آن دیئے حی علی الصلاة حی علی الفلاح آؤ لوگوں مسجد بننے آؤ لوگوں کامیابی بننے کیونکہ اے دے تو وڈی کوئی جڑا بندہ نماز پڑھ لیندہ اللہ دی قسم ہے جڑا نماز پڑھ لیندہ ہے جڑا نماز ہی ہے نا خاص کر کے جڑا صبح دی نماز پڑھ لیندہ ہے باجماعت پڑھ لیندہ ہے ہوتے شیطان دے خلاف اپنی پہلی فتح حاصل کر لیندہ ہے نا اللہ اکبر کبیرہ اللہ اکبر اللہ اے سب تو وڈی کامیابی ہی نماز دی کامیابی ہے اللہ اکبر کبیرہ میرے نبی آئے مسجداں بھر گئیاں مسجداں بن گئیاں آباد ہو گئیاں تے نبی دا محب پکا اہل الحدیث پکا اہل سنت مسیت دل ہی نہیں لگدا
نماز اندر دل ہی نہیں لگتا. کلمہ گو مسلم جتنے بھی کلمہ پڑھنے والے مسلمان اکثر بیشتر الا قلیل، تو کسی بھی علاقے دی کسی بھی مسلک دی مسجد اندر ٹر جا، چلا جا، ظہر ہوے، عصر ہوے، مغرب ہوے، عشاء ہوے، فجر ہوے، جا کر کے ویکھ لے تے پتہ چل جائے گا آج تیرے میرے گھر برباد ہو گئے. کیوں؟ اسی اللہ دے گھرانوں بے آباد کر چھوڑیا، اللہ دے گھرانوں ویران کر چھوڑیا، اللہ دی قسم ذلت تے پستی دا شکار ہو گئے. اللہ دے احکامات نو چھڑیا، ذلت پستی دا شکار. کوئی کسے دا کوئی قانون، کوئی کسے دا کارنامہ نہیں ہے. او مسلمان، میرا یقین ہے کہ جس دن اسی سارے مسلمان دنیا پوری دے اٹھ کے اسی سارے نے فجر با جماعت پڑھ لئی نا تے بس کہن دی کوئی ضرورت نہیں ہے کوئی گل دوسری. یقیناً اللہ راضی ہو جائے گا. پھر ویکھ او ٹائم ہوئے گا تیرے کول گھوڑے سامنے سمندر تے تیرے گھوڑیاں نے بھی دریائے دجلہ جویں نہیں سی نا ڈوبیا سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ دے دور اندر، پھر تینوں بھی زمانے دے طوفان نہیں روک سکن گے. ہاں اللہ اکبر کبیرہ. اللہ نال تعلق مضبوط کرنا ہوئے گا. اگر رب نال تعلق نہیں بنا دے، اگر مسجد مدرسے نال تعلق نہیں بنا دے، پھر وہ دن آئے گا جدوں مسجداں بند ہو جان گیاں، ان مدارس نو بند کر دیتا جائے گا. حکومت کی طرف سے کچھ چارٹس آتے ہیں کہ حضرت یہ لیجئے، ان پہ سائن کیجئے، آپ کو تنخواہیں دیتے ہیں، آپ کو آپ کے مدرسے کو ریگولر کرتے ہیں، آپ کی مسجد کو. اور میں کہا اچھا تو یاد آ گیا، ٹھیک ہے. اور ٹی وی تے تسی فیس سبسڈی تے دے نہیں سکے مسیت نو اج تک رہے. مسجد دے بلاں چ ٹی وی فیس لا کے آندی ہے کہ نہیں آندی ہے؟ سارے نو پتہ آندی ہے. او فیس دی سبسڈی تے تسی دے نہیں سکے. ہن مولوی صاحب نو تسی اونوں جناب تسی قیدی بنانا آئے ہو ہیں تاکہ مولوی نو کسے ویلے اوے پیارے سازش ہے، ہمیں سازش کا شکار نہیں ہوں گے انشاءاللہ. ہم پہلے بھی مساجد مدارس چلاتے تھے، اب بھی چلائیں گے انشاءاللہ. کیا ہوگا؟ مدارس کو تحویل میں لے لیا جائے گا. تحویل میں کیسے؟ کوئی 10 سال 15 سال چلیں گے مدارس اس طرح. برے صغیر اندر ہندوستان پاکستان جدو نہیں سی بنیا کی ہویا سی؟ انگریز نے مکتب تے مدرسہ الگ نہیں سی کیتا. تھوڑا جا پڑھیا کرو یار، تھوڑا جا تاریخ نال. فیس بک کی دانشورو کہ تھوڑا جا فیس بک تو یوٹیوب تو ٹائم ملے نا تے تھوڑا جا تاریخ، بلکہ وہ تے تاریخ موجود پئی ہوئی ہے، کدی تھوڑا جا مطالعہ بھی کرو. مکتب اور مدرسے کو کیا کیا؟ جدا کر دیا. دو طبقے سامنے آئے، ایک کالجز یونیورسٹیز دا طبقہ، ایک مدارس دا طبقہ. دونوں طبقیاں نو آپس اندر بھڑا دیتا گیا، لڑا دیتا گیا. ہن کی ہوئے گا؟ جی کرتے ہم کرتے ہیں. اور جتنے مدارس جان گے کل دیاں یونیورسٹیاں تے کالجز نے انہاں چ تعلیم پچھوں لکھی دسی آئے گی، وہی پڑھائی جائے گی. وڈے وڈے ملکاں دے اندر بھی امام اپنے کولوں خطبہ نہیں پڑھ سکدا. میں ہن تانوں کی مثال دیاں؟ اللہ اکبر، اللہ اللہ. میں عرض کر رہا ہم ہماری جانیں حاضر ہیں، ہم حاضر ہیں انشاءاللہ، سرخرو ہونے کے لیے حاضر ہیں. ہم مساجد کی خاطر، مدارس کی خاطر، ہم عظمت صحابہ کی خاطر، ہم ختم نبوت کی خاطر، ہم عظمت اہل بیت کی خاطر انشاءاللہ جانیں دے دیں گے، لیکن آنچ نہیں آنے دیں گے. اے ہے 23 مارچ دے شہداء دا مشن. ذرا توجہ کر ذرا. اللہ اکبر، اللہ اللہ اللہ. اللہ کریم نے فرمایا میرے نبی دی آمد دا مقصد ہے نا مسجداں نو بھر دیو، مسجداں نو آباد کر دیو، قرآن دی تعلیم حاصل کرو، میرے نبی دے فرامین نو پڑھیا جائے. اے ہے میرے نبی دی آمد دا مقصد. اللہ اکبر. فرمایا وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. اے میرے نبی جی انہاں دے تزکیے کرو، انہاں نو اندروں بھی پاک کرو، انہاں نو باہروں بھی پاک کرو. انہاں نو دسو کہ کپڑے پاک پہنی دے نے، انہاں نو دسو کہ غسل کری دائے، انہاں نو دسو کہ وضو کری دائے. اے بدنی طہارتاں نے نا، اللہ اکبر، جسمانی طہارتاں نے نا، انہاں دی روحانی طہارتاں بھی نصیب ہو جان. انہاں نو پتہ چل جائے ایک اللہ تو علاوہ کوئی داتا نہیں ہو سکتا، او دے تو علاوہ کو مشکل کشا نہیں ہو سکتا، او دے تو علاوہ کو حاجت روا نہیں ہو سکتا، او دے تو علاوہ کوئی تار نہیں سکتا، او دے تو علاوہ کتر دی ڈبو نہیں سکتا.
انہاں دیاں طہارتاں انہاں دی پاکیزگی. فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ, انہاں دی تعلیم و تربیت فرماؤ کتاب و حکمت نال, کتاب و حکمت نال. اللہ اکبر کبیرہ. کتاب و حکمت, قرآن اور میرے نبی دی حدیث, میرے نبی دا فرمان. حکمت ویسے دوسرا ترجمہ یہ بنے گا, حکمت دانائی نو بھی بول دینے نا, حکمت سیانف نو بھی بول دینے. انہاں دی تعلیم و تربیت فرماؤ. میرے نبی علیہ السلام نے, میرے نبی علیہ السلام نے صحابہ دی تعلیم و تربیت فرمائی ہے. سبحان اللہ. ادھروں اللہ اکبر کبیرہ. آیت آخر بھی پڑھتا جاواں. فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. فرمایا اے دے تو پہلے تے گمراہیاں ہی گمراہیاں سن, گمراہیاں ظلمتاں زلالتاں دے اندھیرے, ظلمتاں تے زلالتاں دے اندھیریاں تے دلدلاں دے اندر دنیا دھنسی پنسی ہوئی سی نا. میرے نبی آئے, میرے نبی منارہ نور بن کے آئے. اللہ اکبر. اللہ اللہ اللہ. ظلمتاں چھٹ گئیاں, اندھیرے چھٹ گئے نے نا, ادھر روشنی دے منارے جو آ گئے نے. اللہ اکبر. اللہ اللہ. میرے نبی نے جدو مکہ پاک اندر اعلان فرمایا, اعلان نبوت تو بعد مکہ پورا میرے نبی دا دشمن ہو گیا ہے. میرے نبی تے طرح طرح دے ظلم کیتے جاندے نے نا. میرے نبی علیہ السلام نو, میرے نبی دی ذات نو ستایا جاندا ہے. میرے نبی جڑی بات کر دے انہوں جھٹلایا جاندہ ہے. میرے نبی دیاں بنات تے حملے کیتے جاندے نے نا, میرے نبی دے اصحاب تے حملے کیتے جاندے نے نا. میرے نبی علیہ السلام دے نال جڑی چیز اٹیچ ہے, جڑی چیز حضور دے نال ملی ہوئی ہے نا, ہر اس بندے تے اور اس چیز نو نقصان پہنچایا جاندہ ہے. اتنا تنگ کیتا گیا, اللہ دی طرف حکم آ جاندہ ہے, سونےو اے مکہ چھڑ دیو, مکہ ہن تسی مکہ دے اندر نہیں رہنا. میرے نبی مکہ تو باخر آندے نے نا. حضور فرماندے نے اے مکہ مکرمہ, میرا دل نہیں کردہ میں تینوں محمد چھڑ کر کے جاواں, لیکن کی کراں ایتھوں تے باسی منوں ایتھے رہن نہیں دیندے. میرے نبی مکہ مکرمہ تو ہجرت کرنے تو بعد اللہ دے نبی مدینہ طیبہ آئے. پھر کیا سبحان اللہ ذرا. مدینہ طیبہ میرے محمد. گل بنی نہیں یار, گل مضمون نو پھر پچھوں لے جا کے ضمنی ایک بیان کر کے پھر دوبارہ کرنا پے گا. اللہ اکبر. میرے محمد, میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آتن محبت دی کو اور طریقہ محبت دا سکھاندا جاواں, محبت دا طریقہ سکھدا جا. اللہ دی قسم ہے, اللہ دے نبی دا نام سن کے اگر میں تو خوش نہیں ہوندے, میرے تیری زبان تے حلاوت نہیں آندی, زبان صلی اللہ علیہ وسلم دا صداوہ بلند نہیں کر دی تے ایمان دی فکر کریا کر. اگر سونے نبی دا نام سن کے تیرے, اگر تیرے کن دو طرح دیاں باتاں نے, اگر تیرے کن اس تاک اندر رہندے نے کہ کدوں سونے آقا دا نام ایتھوں داخل ہوئے تے ہونٹاں چو ادا ہوئے صلی اللہ علیہ وسلم, تو تھوڑا جے اندروں کمب جیا جاویں تے ادھروں محبت دے نال تیریاں اکھاں بھی تھوڑیاں گلیاں ہو جان. یقیناً اگر ایسی محبت ہوئے گی تے نبی دے ہتھوں حوض تو جام نصیب ہوئے گا. اگر ایسی محبت ہوئے گی تے حوض تو کی ملے گا, جام. تے جے ایسی محبت نہ ہوئی, پتہ کوئی نہیں نبی پاک دا نام لیا گیا. ایک دو قوماں نے, دو طرح دیاں قوماں میری ویکھن اندر, حضرت شیخ میرے مشاہدے دے اندر یہ بات آئی. ایک تے انجے درود پڑھ دے ہی نہیں نا, بہت گھٹ پڑھ دے نے, کتے اللہ قلیل پھسے تسے درود پڑھ لیا. کیوں نوجوانوں, میرے بھائیوں, دیوار کے ساتھ لگے ہو بھائی, میری طرف توجہ فرمائیں ذرا. میرے خیال طلباء ہیں, ہم بھی طالب علم تھے کسی دور میں, لیکن آج تک ہمارے اساتذہ جتنے بھی پورے پاکستان میں اساتذہ ہوں گے نا, کوئی ایک نہیں کہہ سکتا کہ یہ ہمارے کبھی عبدالحفیظ کبھی انہوں نے سر بھی جھکایا ہو, کبھی بات کو رد کیا ہو, یا کبھی ایسے, یا کبھی تھوڑا سا ہلکا پھلکا بھی کہیں نظر آگے پیچھے کی ہو. کوئی استاد نہیں کہہ سکتا. آپ بھی نہ کسی بھی, آپ جب مدرسے میں پڑھیں نا تو آپ کیا سمجھتے ہیں کہ پڑھنے کے آداب نہیں ہوتے؟ طلباء موجود ہیں, بہت سارے طلباء. پڑھنے کے آداب یہی ہیں کہ آپ توجہ سے پڑھ لیں بھائی. استاد کے سامنے بدتمیزی نہ کرے کبھی زندگی میں. وہ بات وقتی طور پہ غلط بھی کہہ رہا ہو لیکن استاد کی بات مان لے.
اگر کوئی استاد کہہ رہا ہے کہ بیٹا یہ کام ایسے تسی اوتھے مشورے دے نہیں استاد جی مینوں پتہ انج نہیں وقتی طور تے کر لو جدوں تھوڑا جہا انہاں دا موڈ چنگا ہوئے باپ تے استاد حضرت کہہ رہے سن باپ دے بارے گفتگو کرے جے حضرت میں کوئی میرے کو رٹی نہیں جاندی گل میں موقع مال دی گل کرنا جڑی چیز دی ضرورت ہوئے وہی میں بات کرن دی کوشش کرنا باپ تے استاد جی اگر وقتی طور تے کو گل کرن جڑی تینوں ناگوار گزرے کہ ٹھیک ہے جی حضرت ٹھیک ہے ابو جان باپ دا پیار اے تو کلا اے کلیہ استعمال کر لے یقیناً تیرا باپ کدی تیرے نہ زندگی چ ناراض نہیں ہوئے گا ہاں کی کو گل کرن کو مشورہ ہو رہا ہوئے تے کو گل ہو جائے تے اتھے باپ کہے کہ بیٹا ایویں کرنا ہے استاد کہے کہ بیٹا آ کام ایویں کرنا ہے تے اگوں انہوں کو ٹھیک ہے جی حضرت کچھ دیر گزرے جدوں انہاں دا موڈ ٹھیک ہوئے جدوں اے خوش ہون حشاش بشاش ہون انہاں دے کول ادبوں بہ جاؤ احتراموں بہ جاؤ دوزانوں بہ جاؤ ہاں جی امام مالک رحمت اللہ علیہ 2 سال ادب سکھاندے سن پھر پڑھاندے سن جیڑا ادب چ پاس نہیں سی نہ ہوندا انہوں قرآن و حدیث دا علم نہیں سن دیندے ہاں جی جیڑا ادب چ پاس نہیں سی ہوندا انہوں قرآن و حدیث دا علم نہیں سکھایا جاندا سی بس اسی بات کی ہم میں کمی ہے میرے بھائی میرے محترم میرے معزز ذی وقار بزرگ بس صرف اسی بات کی کمی ہے ادب خدا کی قسم ہم میں کہیں ادب آ جائے نا تو کائنات کی سب سے بڑی اور سب سے اعلیٰ جماعت یہی ہوگی انشاءاللہ کوئی اس کا پاسکو نہیں ہوگا کوئی مقابلہ نہیں کر سکے گا اگر ادب آ جائے اچھا ہن جدوں باپ یا استاذ جدوں گل کر لین اس ٹائم انہوں نے کچھ نہ آکھو پھر بعد وچوں جدوں انہاں دا موڈ اچھا ہوئے وہ تو کو جی تسی بات کر رہے سو اصل پھر انہوں نے ساری ضمنی سمجھا دیو حضرت بات ایسے نہیں تھی ایسے تھی لہذا اگر ایسے وہ خوش بھی ہوئے گا تو تہاڈی گل منے گا بھی خوش بھی ہوئے گا تے گل باپ استاذ منے گا بھی جے تسی اڑی کر کے بیٹھ جو نہیں ابا تو بڑھا ہو گیا سٹھیا گیا تینوں گل دی سمجھ نہیں آندی اللہ دی قسم وہ نکرے لگ کے نا تے روئے گا کہے گا اللہ میری اولاد کہندی ابا تو کملا ہو گیا تو سٹھیا گیا تینوں سمجھ نہیں آندی تے او دا رون او دا آنسو او دی ہاں تینوں برباد کر کے رکھ دے گی تو زندگی چا بات نہیں ہو سکتا بس باپ تے استاد دے حوالے نال اتنی بات کراں گا جتنا باپ دا مقام ہے اتنا استاد دا بھی مقام ہے ہاں جتنا میں بڑے سارے بہت سارے لوگ بہت بڑے بڑے لوگ میں ہیرو سن مدارس اندر اللہ دی قسم یونیورسٹیز اندر کالجز اندر بڑے بڑے ہیرو سن جنہ اپنے استاداں نال متھے لائے آج او مزدوری دے قابل نہیں رہے وہ مزدوری نہیں کر سکتے ریڑھی ٹھیلا نہیں لا سکتے اتنا برباد ہوئے ہو لوگ ہاں بس یہ بات نو پلے بن لے تے بس میرا خیال ہے کہ ایک گل پلے بن لے گا نا تے میرا میں تر گیا انشاءاللہ العزیز تے تارا سی انشاءاللہ سارے گئے اگر یہ باتاں پلے بن لیاں اللہ اکبر اللہ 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 میں عرض کر رہا میرے نبی دا 2 طرح دے طبقے سامنے آئے نے نا ایک وہ طبقہ جڑا کم درود پڑھدا بس تھوڑا جا پڑھدا ہے ایک وہ طبقہ ہے جدوں اللہ دے نبی دا نام سندا ہے نا تے اکھاں چمدا ہے تے مسنون درود نہیں پڑھدا فیصل آباد دا لکھیا درود پڑھدا ہے ایویں ہندوستان دا لکھیا درود پڑھدا ہے انگلستان دا لکھیا درود پڑھدا ہے او میرا ویر سوہنا ہم درود پڑھتے ہیں ہم ضرور پڑھتے ہیں ہم درود کو جزو ایمان سمجھتے ہیں اسی نبی علیہ السلام دی ذات درود پڑھنا جزو ایمان سمجھنے جیڑا بندہ سونے نبی دی ذات درود نہ پڑھنے دا قائل ہوئے اسی اس بندے نو بے ایمان سمجھنے میرا تے میری جماعت دا عقیدہ وہ بندہ کی ہے جیڑا سونے تے درود نہیں پڑھدا وہ کی ہے ہاں اللہ اکبر کبیرہ وہ ملعون بھی ہے جڑا قائل اس بات دا کہ درود نہ پڑھیا جاوے ہاں ہاں مکہ مدینہ پاک اندر حضرت حسان بیٹھ کر کے میرے نبی دی مدخہ دے اندر میرے نبی دی تعریف اندر میرے نبی دی سیرت نگاری کر دیا خویا حضرت حسان اشعار پڑھن اسی انہوں سونے نبی دی نات مننے لیکن انہوں درود نہیں من دے جیڑا فرش تے لکھیا جاوے اسی انہوں درود من دے ہی کوئی نہیں درود اوے جیڑا عرش تے بنے تے فرش تے جناب محمد کریم تے نازل ہوئے
اسی او درود مننے آنا. ایتھے ایک لوگاں نو گمراہ کیتا جاندا ہے, ہرے رنگ دا بورڈ لگا کر کے لکھیا ہوندا ہے نا اوتے فیصلہ آباد دے مولوی صاحب دا لکھیا ہویا, چند کلمے لکھے ہوئے نے نا, تھلے نبی پاک دی حدیث لکھی ہوئی ہے نا کہ درود پڑھنے والے پر اللہ کی رضا اور رحمت لکھ دی جاتی ہے. نا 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 اتے تے ویکھ جڑی بات لکھی ہے سونے نبی دا, وہ سونے نبی تے پڑھن والا درود نہیں ہے. اس کو آپ درود کہہ نہیں سکتے ہیں. پوری امت مسلمہ کے علماء کو یہ چیلنج ہے. اللہ اکبر کبیرہ, میں نہ جدو نبی دا نام آوے کی کہیں گا؟ آئندہ کن تاک اندر رہن, محبت اندر رہ. اللہ دے نبی دا نام آوے تڑپ جایا کر, محبت نال درود پڑھیا کر. اللہ تیرے تے 10 رحمتاں دا نزول فرماندے نے, تیرے 10 گناہ معاف ہوندے نے, تیرے 10 درجات بلند ہوندے نے. اگر تو درود کا ساریاں نبی دیاں حدیثاں دا ترجمہ کرتا جا رہے ہیں تو جنہ زیادہ نبی علیہ السلام تے درود پڑھیں گا اتنی زیادہ سونے نبی دی اللہ قربت عطا فرما دیں گے. یعنی جنہ سونے نبی تے درود پڑھیا جائے گا انہ سونے دے اسی نیڑے ہو جاواں گے, سونے دا سنگ ساتھ ملے گا. اللہ اکبر اللہ اللہ. ایتھے میں نو ماہر صاحب یاد آئے, کیا جب جی انداز دے نال سلام دا نظرانہ عقیدت پیش کر دینے نا مولانا منظور حسین المعروف ماہر القادری پہلے 10ویں دے نصاب اندر سی, شاید اج کل 7ویں دے نصاب اندر ہے نا. اللہ اکبر انج کر کے قلم اٹھان دینے تے رقم تراز خون دینے نا, لکھ دینے سلام اس پر. ماشاءاللہ شعر سن دے ہو نا, شعر بھی تھوڑے جو سن لو. سلام اس پر کہ جس نے بے کسوں کی, اگر کسی کو آتا ہے تو پڑھے ذرا, بے کسوں کی. 10ویں دا کوئی سٹوڈنٹ نہیں, 7ویں دا کوئی سٹوڈنٹ نہیں, پھر بس تسی ہو جے پاس ہونا ہے. اتکی تے مینوں لگدا کرونا دی وجہ تو پٹھا ہی بہ گیا سارے طالب علماں دا ہے. ایتھے کیڑا لفظ ہے جی ماہر صاحب نے کی لکھا ہے؟ بس اس چیز کی کمی ہے, وہی انشاءاللہ پوری ہوگی. آپ تھوڑا سا پڑھا کریں ماشاءاللہ. جب آپ شوق رکھیں گے نا پڑھنے کا تو پھر یہ بات نہیں ہوگی. اللہ اکبر. ماہر صاحب لکھ دینے نا, سلام اس پر, سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی. میں ایک دن پڑھتا جا رہا, گنگناتا جا رہا اشعار نو, میرے والد محترم فضیلت الشیخ حضرت قاری محمد یعقوب صاحب فیصلہ آبادی دامت برکاتہم العالیہ حافظہ اللہ تعالی نال بیٹھے ہوئے نے نا. اللہ اکبر. کہندے نے پتر کی پڑھتا پہ آئے. میں کہا محترم ابا جان, انج کر کے ماہر صاحب نے اشعار لکھنے نا 10ویں دن صاحب اندر میں پڑھ رہا سا نا. اللہ اکبر اللہ اللہ. حضرت جی فرمان لگ گئے, کہندے بیٹا ذرا اشعار مینوں سناویں نا, ذرا مینوں پڑھ کر کے تے سنا. میں کہا جی سنو ذرا. ماہر صاحب لکھ دینے نا, سلام اس پر, سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی. بس اینی گل کرن دی دیر سی. جڑا قرآن و سنت پڑھیا ہوندا نا کدی گمراہ, قرآن و سنت والا گمراہ نہیں ہو سکتا. اللہ اکبر اللہ اللہ. میرا علم کچا سی نا, بڑی پرانی بات ہے نا. حضرت جی فرمان لگے, کہندے بیٹا رک جا, بیٹا ٹھہر جا, غلط پڑھ گئے ہیں. میں کہا حضرت جی کیویں غلط پڑھ گیا نا؟ کہندے کہ پتر ساڈا اے عقیدہ ہے نا دستگیر اللہ ہے تے کلا ہے. دستگیر کون ہے؟ ہودے تو علاوہ کو دستگیری کر سکدا؟ اویں بھائی باپ بیٹا شاگرد سارے تیری دستگیری کر سکتے ہیں. حافظ صاحب استاد نو ضرورت ہے, بڑے نو ضرورت ہے, چھوٹے نو کچھ آکھیا وقتی طور تے انہیں مدد کرتی, ہتھوں ہاتھ کو کام کر دیتا, وہ دستگیری کیتی. ایہو جی دستگیری تے ہو سکتی ہے, لیکن اصل دستگیر اللہ دی صفت ہے نا. قرآن اچ بارہا مقام تے اللہ نے فرمایا کہ لوگوں میں دستگیر ہاں. اللہ پتر ایتھے دستگیر نہ پڑھ, ہور کچھ پڑھ لے. میں کہا حضرت جی مینوں شعر و ادب نہیں آندا, مینوں سخن نہیں, مینوں شعر و سخن دا نہیں پتا, مینوں ردیف قافیے دا نہیں پتا, مینوں شعر بنان دا نہیں پتا, میں کوئی اتنا زیادہ نہیں پڑھیا ہویا. تسی ایتھے اصلاح فرما دیو ذرا. حضرت فرمان لگے بیٹا تو اینو چھڑ دے, اگوں پڑھ لے, تو اینو چھڑ دے, تو اگلی لائن پڑھ لے. میں کہا جی نہیں حضرت اے ہو لائن پڑھنی ہے, ایتھے الفاظ دا بھی اضافہ چاہیے نا. اللہ اکبر کبیرہ. تسی ایتھے ایڈ فرماؤ. حضرت جی میرے والد محترم تھوڑا جاؤ تاں ویکھیا تے فرمان لگے تو ایویں پڑھ.
مسکرائے تے نالے فرماندے نے تو ایویں پڑھیا کر سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی اللہ خبر گیری کی جا جا کے پوچھا میرے محمد مصطفیٰ نے جا کے پوچھا خبر گیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا اللہ اکبر کبیرہ جنام نبی دی امتیاں والا نام ہے نہ نبی دے امتیاں والا نام لیکن بہن دا حق کھا گیا بیٹی نو وراثت نہیں دیتی ہاں بیٹی نو وراثت نہیں دیتی وہ اہل سنت اہل الحدیث توجہ فرما گل ذرا کڑوی ضرور ہے نا بڑا قاری ہوئے گا بڑا مولوی ہوئے گا بڑا حافظ ہوئے گا بڑا ذمہ ہوئے گا بڑا نمازی ہوئے گا بڑا حاجی ہوئے گا لیکن دھی نو حق کیوں نہیں دیندہ بیٹی کو حق کیوں نہیں دیتے بھائی ہم لوگ میں آپ میں شامل ہوں آپ میرے سے بات کرتے ہیں میں کوئی رٹی تقریر نہیں لے کے آیا میرے ساتھ بات کر سکتے ہیں دوران گفتگو تینوں حق کیوں نہیں دیں دے اللہ دا فرمان نہیں ہے اللہ دا فرمان نہیں ہے بیٹی نو حق دینا بولو تے صحیح ذرا حق ہے بہن دا حق ہے وے نہ کہ انہاں نو جہیز والی لعنت دے کر کے ٹور دینا ہے نہیں کی دینا ہے انہاں نو وراثت اندر ایکو گل تے محنت کیتی ہوندی نا اسی لوگاں نے کدی ہے مارچ بار نہ آندا حضرت اللہ دی قسم جو خود میں کمی ہے وہ کمی بھی بتائی جائے گی بہن بیٹی نو حق دینا ہے بھائی کسے بھرا دے حق نو کھانا نہیں ہے نا ڈاکہ نہیں مارنا چوری نہیں کرنی حق غصب نہیں کرنا دھیاں بہناں نو انہاں دا حق دینا ہے حضرت شیمہ آئیاں شیمہ جنہاں نو بولیا جاندہ ہے حضرت شیمہ دیاں نے نا میرے نبی فرمایا صحابہ میں بہن نو کچھ دینا چاہنا وہاں تے بہن بھی رضائی نے دودھ دا رشتہ ہے اللہ اکبر میرے نبی دے صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ جانا دے دیو حاضر نے اللہ دے نبی نے فرمایا میں اپنی بہن نو 100 اونٹ دے کر کے گھلانا کنے اونٹ دیتے 100 اونٹ رضائی بہن نو اللہ دے نبی نے گفٹ دیتا تے بہن اج تیرے کولو پنجابیہ ہندوستانیاں پنجابیاں انگلستانیاں تیرے کولو حق نہیں مانگدی جے میں بھرا کولو حق مانگ لیا وراثت مانگ لی نمازی بڑا تہجد گزار بڑا بھرا میرا بڑا چنگا ہے بڑا ہی چنگا بھرا میرا بہت اچھا ہے جے میں بھرا کولو حق منگاں گی نا تے بھرا دے بھتیجیاں چونترے نہیں چڑھن دینا انہیں کہنا تینوں تے ساڈے نال پیار ہی کوئی نہیں سی بیٹی بیچاری ساری زندگی حق دی بات نہیں کردی جنہاں نو ضرورت بھی ہوندی ہے جنہاں نو ضرورت ہوندی ہے ساری زندگی بات نہیں کردیاں کہ بھائی نال بات کران گے ہیں بابے نال گل کران گے بھرا ناراض ہو جان گے کیویں منگیے اللہ اکبر وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ او سننے والیا کتاب و حکمت نال میرے نبی نے تعلیم و تربیت فرمائی دھیاں بہناں نو انہاں دا حق دیو یا دینا ہے یا دیاں گے 3 لفظ نے دیو یا دینا ہے یا دیواں گے ہن دیواں گے والے ہاتھ کھڑا کر لین میں تے انشاءاللہ حق دیاں گا ضرور دیاں گا میں تے انشاءاللہ دیاں گا میرا اللہ نال وعدہ میں تے دیاں گا انشاءاللہ ہاں انشاءاللہ العزیز گل ایتھے پورے جلسے دا نچوڑ نکل آیا الحمدللہ اللہ دے فضل نال اسی کامیاب ہو گئے انشاءاللہ العزیز اگر کسی دے کول موجود ہے وراثت پئی ہوئی ہے تے نہ نمانیاں نو دینی ہے نا میرے محمد الرسول اللہ نے فرمایا صلی اللہ علیہ وسلم میں ایسے کر کے عرض کیتا کہ نا سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا
میرے نبی نماز پڑھائی جلدی جلدی چھیتی چھیتی حضور گھر چلے جاندے نے نا میرے نبی گھروں چھیتی چھیتی واپس آئے میرے نبی دے صحابہ تیری زبان چ رضی اللہ تعالیٰ کیوں نہیں نکلیا تسی کہو کہ قاری صاحب اج ساریاں شمع ہاتھ چکا چکا منوان گے ہے اس کر کے لہذا ہن سننی ہو گئے نے ادھے بندے اللہ اکبر کبیرہ میرے نبی دے صحابہ انج گل بن دی ہے میرے نبی دے صحابہ رضی اللہ تعالیٰ عنہم اللہ اکبر کبیرہ اللہ دے نبی جدو نماز چھتی چھتی پڑھا کر کے گھر جاندے نے نا صحابہ پریشان ہو گئے اللہ دے نبی نو کی بن گیا اگے تے نماز لمبی ہوندی سی خشوع و خضوع والی ہوندی سی نا آج نماز چھوٹی کیوں ہو گئی ہے میرے نبی نماز یعنی گھروں ہو کر کے واپس آندے نے صحابہ نو حکم نہیں دیتا صحابہ اوتھے ہی سبحان اللہ صحابہ نو حکم نہیں دیتا صحابہ اوتھے ہی بیٹھے ہوئے نے مینوں تینوں حکم دیتا ہے اسی رک دے ہی کوئی نہیں ہاں اللہ اکبر اللہ اکبر کبیرہ صحابہ بیٹھے ہوئے نے نا میرے نبی آئے اگے ہو کر کے صحابہ بڑے ادب نال بڑے احترام نال عرض کرتے نے نا یا رسول اللہ دے رسول جی اگے تے نماز بڑی خشوع و خضوع والی آج نماز مختصر پڑھائی چھیتی چھیتی گھر ٹر گئے واپس بھی آ گئے نا اللہ دے نبی جی حکم ہوئے کو مسئلہ تے نہیں بن گیا اللہ دے نبی جی حکم فرماؤ میرے نبی فرمان دینے نا میرے صحابہ مینوں نماز اندر خیال آیا نماز اندر خیال بھی آ جایا کر دینے نا جدو خیال آوے اعوذ باللہ من خنزب 3 دفعہ پڑھ کے کھبے پاسے پھوار مار لے 3 دفعہ اللہ اکبر کبیرہ اے دے تو بعد نماز پڑھی جا اللہ تیرے خیالاں تے تیری پکڑ نہیں فرمان گے ویسے بھی امت محمدیہ دی خیالاں تے پکڑ نہیں ہوئے کی اللہ نے معاف فرماتی ہیں چیزاں میرے نبی دے صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ تسی گئے اسی پریشان ہو گئے میرے نبی نے فرمایا میرے صحابہ مینوں پتا چلیا نماز اندر مینوں خیال آیا کہ میرے گھر دے اندر کھجور دی گٹک برابر کھجور دی گٹلی برابر سونا پیا ہویا ہے نا تے کسے نبی واسطے جائز نہیں ہے لائق نہیں ہے کہ دنیا دے گھر دے اندر گھر کر جاوے اس کر کے میرے صحابہ میں جا کر کے اس سونے نو اللہ دی راہ اندر تقسیم کر آیا وہاں ماہر صاحب نے کیا جب انداز نال قلم اٹھایا انہوں نے سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا سلام اس پر کہ جس کا ذکر ہے صحائف میں سلام اس پر ہوا مجروح جو بازار طائف میں صلی اللہ علیہ وسلم کروڑوں بار درود و سلام ہمیں کہتے ہیں ہم درود نہیں پڑھتے ہم سلام نہیں پڑھتے ہمارے جیسا پڑھ کے تو دکھاؤ تم لوگ اللہ اکبر کبیرہ سارے کہہ دے جانا ذرا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم کروڑوں بار درود و سلام صلی اللہ علیہ وسلم میرے نبی مدینہ پاک اندر میں گل تھے چھڑی سی نا حضور مدینہ پاک اندر آئے میرے نبی مدینہ پاک اندر اللہ اکبر اللہ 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 ہوندہ کی ہے نا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ ہوندہ کی یہ معاملہ کی چل دائے نا کہ مدینے والیاں نے میرے نبی دا والہانہ استقبال کیتا مدینے والیاں نو چاہ چڑھ گئے مدینے والیاں نو آج بھی جدوں کو حاجی جاوے حاجی اکثر بیٹھے ہونے نے تے مدینے والیاں نو تھانوں ویکھ کے بھی چاہ چڑھ دے نے نا انجی چاہ چڑھے بلکہ کیا بات ہے مدینہ پورا کمنڈ آیا گئے نا اللہ دے رسول دے استقبال واسطے ہوندہ کیے نا او تھے کہ یہودی ہے او دیاں بچیاں وینے نا او دیاں بچیاں باپ کی کر دے کمرہ بند کر کے لاک کر کے نکل جاندہ لمبی بات اختصار نال بیان کردہ جاواں ادھروں یہودی دیاں بچیاں نے نا اللہ اکبر کبیرہ کہندیاں نے نہیں بہنا آپس اندر بہنا باتاں کر دیاں نے نا اسی بڑا سنیا محمد ادھر آواز آندی ہے محمد ادھروں آواز آندی ہے محمد ادھروں آواز آندی ہے محمد پورے مدینے دے اندر محمد
आपां भी रल वेखिए मुहम्मद, असीं भी रल के वेखिए मुहम्मद कैसे है मुहम्मद। जिन्हें वेख्या वो लड़ लग गई मेरे नबी पाक दे। अल्लाहु अकबर, अल्लाह अल्लाह अल्लाह। ए वड्डी कहंदी है नहीं बहनों, बाहरों ते ताला लग्या होया इना कंध छोटी है लेकिन मैं आपां उहदे ते चढ़ नहीं सकदियां, तरकीब बनानियां ना। तुसीं इंज करो मेरे मोढियां ते निक्की मेरे मोढियां ते खड़ो जावे ते मैनूं बाहर दा मंजर दसे। हुण छोटी जदों मोढियां ते चढ़ी ते वड्डी खड़ी होई है ना, निक्की ने इंज करके जदों कंध तो इंज करके अपना सर कढ़िया ते अखां बाहर आईयां ने ना, क्या बात है ना ओदियां अखां की वेखदियां ने। कहंदी तलअल बदरु अलैना, कहंदी नी केड़ा चन्न चढ़ गया, दिने भी कुछ चन्न चढ़िया करदे ने, दिन नूं केड़ा चन्न हुंदा है, चन्न ते रात नूं हुंदा है। तू दिल नूं वेख्या थल्ले आ जा, दूसरी नूं चढ़ांदी है ना। हुण दूसरी वेखदी है, कहंदी अशरक़ल बदरु अलैना मिन तनियातिल वदाई वजबत शुक्र अलैना मादा लिल्लाहि दाई अय्युहल मबऊसु फीना जिअता बिल अमरिल मुताई। अल्लाहु अकबर कबीरा। मेरी जमात दे अजीम शायर सैयद अब्दुल गफ्फार शाह मशहदी मीर मुहम्मदी रहमतुल्लाह अलैह शाह जी मैं वेख्या अपनी जिंदगी के अंदर अल्लाह दे वली सन। अल्लाहु अकबर कबीरा। इन्हां शार दा तर्जमा करते ने ना, कहंदे ने बच्चियां की कहंदियां ने असी कुड़ियां कौम अंसार दियां जिंद जान नबी तो वार दियां। ए यहूदी दियां बच्चियां ने, के दियां ए यहूदी दियां बच्चियां ने, लेकिन अकीदा की है, कहंदियां ने अल्लाह केडे सोहने वेले आए ने साडे घर विच हजरत आए ने। हजरत मक्के अंदर संते ना नहीं आखिया कि मदीने भी मौजूद, इत्थे भी मौजूद, उथे भी मौजूद, हर जगह पे मौजूद होते भी हैं, हमारे घर में भी हो जाए चरागा। ना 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 ना, ये बच्चियां की कहंदियां ने अल्लाह केडे सोहने वेले आए ने साडे घर विच हजरत आए ने। हर पासेओ चानण छाए ने पईयां गलियां हुण चमकार दियां। मदीना सारे दा सारा आंदा है ना, मदीने दे लोग तोहफे तोहफ ले करके अल्लाह दे नबी दी खिदमत दे अंदर इवें तोहफे आ रहे ने, पेश कीते जा रहे ने। कह दे जरा सुभान अल्लाह। एक मां होंदी है, एक रूहानी मां होंदी है ना, आ करके तोहफा कोल कोई नहीं, अपने पुत्र नूं मोढे तो पकड़िया होया है ना। पुत्र भी 6-7 सालां दा बेटा है ना, ए मां दी अखां च थोड़े थोड़े आंसू ने ना। मेरे नबी दी ज़ियारत कर दी है तेदा दिल बाग बाग हो जाता है। अस्सलामु या रसूल अल्लाह, मेरे नबी ने सलाम दा जवाब फरमाया है, हाँ जी तुसी किवें आए हो ना जी, मैं हुजूर सारे लोग तुहानू तोहफे पेश कर रहे ने। अल्लाह दे नबी जी मेरा भी दिल कीता मैं भी तुहानू तोहफा पेश करा, लेकिन मैं जदों घर दे अंदर नजर मारी मैनू मेरे घर दे अंदर, पूरे घर दे अंदर कोई चीज नजर नहीं आई जेड़ी तुहाडे शायाने शान हो सके। अल्लाह दे नबी ना ही कोई ऐसियां चीज़ां मौजूद ने ना, गुरबत ही गुरबत है ना। फिर मैं घर अंदर वेख्या मेरिया अखां दा तारा मेरा अनस बैठा होया सी। अल्लाह दे नबी जी मैं ख्याल कीता क्यों ना अपना अनस तुहाडा गुलाम बना छोड़ा। अल्लाहु अकबर कबीरा। मेरे नबी नूं अनस पेश कर दिते गए। एदे तो बाद हजरत अनस सफर अंदर खजर अंदर मेरे नबी दे नाल ही रहे। उस मौके ते हजरत अनस पेश किए गए सन। अल्लाहु अकबर अल्लाह अल्लाह। हजरत अनस फरमाते ने ना तालीम और तरबियत की बात हुई तो एक बात सुनता जा। हजरत अनस फरमाते ने मैं छोटा जिहा मैं निका जिहा साथदा किराम कुर्रा किराम ए वड्डे हो घरां वाले हो वालिदैन वास्ते मेरी खुसूसी बात है ना, खुसूसी ये बात मेरी वालिदैन दे गोश गुजार करता जावा, उन्हां दी पेशे खिदमत करता जावा, उन्हां दी नजरे बात करता जावा। अल्लाहु अकबर अल्लाह अल्लाह। हजरत अनस फरमाते ने
میں چھوٹا جیا اللہ دے نبی نے مینوں گھروں بھیجیا انس انس جا کر کے باہروں سودا لے کر کے آ انس گھر دا سامان لے کر کے آ حضرت انس فرماندے نے میں گھر دا سامان لین واسطے نکلیا میں باہر آیا میں چوک اندر آیا چوک اندر آ کر کے میں ویکھیا ایک میلہ لگیا ہویا ہے نا اوتھے کو تماشا لگیا ہویا میں اس تماشے نو ویکھن لگ گیا تماشے والے مداری لیٹ کر دیندے نے تماشے والے مداری لیٹ کر دینے تے جڑے قرآن دے کاری لیٹ نہیں کر دے تے قرآن دے کاری سکھاندے بھی نے تے پڑھاندے نے تے نال سر مارنے ہی کلے نہیں سکھاندے پڑھاندے لکھاندے بھی نے نال اللہ اکبر اللہ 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 حضرت انس فرماندے نے میں اتھے لیٹ ہو گیا کتنا ٹائم گزر گیا اللہ دے نبی گھر دے اندر میرا انتظار کر دیا واہ واہ سبحان اللہ انس باہر نے میرے نبی گھر موجود نے انس دا انتظار ہو رہے آئے حضرت انس دا انتظار ہوندیا ہویا حضرت انس فرماتے نے میں کی ویکھنا اللہ دے نبی آئے نے نا آ کر کے میں ویکھیا میرے موڈیاں تے ایک ہاتھ آیا میں ہاتھ بنے ویکھیا میں چھوٹا جیا بچہ جیا جدوں میں ویکھیا حضور بنے تے میں کمب گیا کہ میں تا کتنی دیر دا گھروں نکلیا ہویا سامان لمن واسطے آج تے میری ڈانٹ ڈپٹ ضرور ہوئے گی مینوں حضور ایتھے مارن گے ایتھے ڈانٹ ڈپٹ کرن گے کچھ نہ کچھ آکھن گے نا حضرت انس فرماندے نے میں کی ویکھنا میرے نبی نے جدوں میرے بننے ویکھیا میریاں نظراں حضور دیاں نظراں نال ٹکرائیاں حضرت انس فرماندے نے میں سونے بننے ویکھیا تے میرے سونے مسکرائے اللہ دے نبی مسکرائے حضرت انس نو میرے نبی فرماندے نے انس میرے انس اے میرے پیارے انس اتنی دیر ہو گئی میں تیرے مگر آ گیا میں کہ میرے انس نو کچھ ہو ہی نہ گیا ہوئے میرے انس نو کو تنگی نہ آ گئی ہوئے میرے انس نو کو مصیبت نہ آ گئی ہوئے میرا انس کدھرے کوئی مسئلہ نہ بن گیا ہوئے میں اپنے انس دا خیال لمن واسطے میں اپنے انس دا پتہ کرنے واسطے آ گیا تو ہوندہ کی ہے آج بچہ تھوڑا جے لیٹ ہوئے مار مار کے پسلیاں دوریاں کر دیتیاں جاندیاں نے اتنا بھی صبر نہیں ہے اللہ اکبر اللہ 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 وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةِ اقول قولی هذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات میری گل دی تمہید ہو سکی میری گل دا ابتدا ہو سکی جڑیاں فرمائشاں آئیاں نے پھر کدے صحیح انشاءاللہ اللہ سونا توڑا بیٹھنا ساڑا سارے اندہ پڑھنا پڑھانا قبول فرمائے جی دعا کر دیو کوئی بندہ ایسا تو نہیں بیٹھا جڑا بات چکوے جی دعا کیوں کرواتی اچھا چلو جی دعا کر لئیے میرے پیارے بھائیوں یہ باہر چاولوں کے لیے شاید شور کر رہے ہیں اچھا باہر چاولوں کے لیے یا مٹھائی کے لیے کس چیز کے لیے شور کر رہے ہیں اچھا چاولوں کے لیے لڑ رہے ہیں اللہ ہی آپ پہ رحم کرے گا پھر میں اسی لیے سخت تقریریں کرتا ہوں وہ مٹھی مٹھی آپ آخر پہ ہی سنتے ہیں پھر جا کے کہیں تو شور بند کیجئے ذرا جزاک اللہ تھوڑا سا مؤدب بنیے میں نے کافی سارا لیکچر دیا ہے خدا کے لیے تو ذرا خاموش ہو جائیے دعا کرنی ہے جی دعا کرتے ہیں آپ لوگ بالکل ہم کس سے مانگتے ہیں کس یقین سے مانگتے ہیں کہ وہ کس یقین سے مانگتے ہیں کہ وہ دیتا ہے وہ اس کے سوا کوئی کلی اختیار نہیں رکھتا وہ دیتا ہے ہمیں یقین ہے کہ وہی سب کچھ دیتا ہے اور ہم اس سے لیں گے انشاءاللہ بخاری پاک کی روایت راوی حدیث جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ وارضہ بیان کرتے ہیں کہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جو بندہ اللہ سے مانگتا ہے کہ چلو یار جا کے مانگی لینے خبرے اللہ قبول کاری لوے خبرے اللہ دے ہی دے اے جے نو رب نہیں دیندہ اے جے نو رب اللہ کنو دیندے نے جیڑا یقین بنا لوے کہ وہ دین دی قدرت رکھ دائے پمیں زبان تے ہونٹا تے گل نامی آوے اللہ تامی عطا فرما دیندے نے منگو پھر اسے خدا کلو وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لا الہ الا هو الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ اللہ ربی لا اشرک به شیئا اللہ اللہ ربی لا اشرک به شیئا
اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا الہ العالمین یا ارحم الراحمین ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك أذهب البأس رب الناس واشفي أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر السقما يا إله العالمين يا أرحم الراحمين اے مولا کریم اے غفور الرحیم بادشاہ اللہ پاک سب تو پہلے تے ایک بات کریں گے کہ اللہ ساڑے گناہ معاف فرما دے اللہ جڑی سب تو وڈی معافی ہے کہ اللہ ساڑے گناہ معاف فرما دے اللہ جی منیا سی تینوں بڑے ہی پیڑے عمل کر کر کے ناراض کر بیٹھے ہیں بڑے ہی بد عمل کر کے سی تینوں ناراض کر بیٹھے ہیں مالکا سونے سانو معاف فرما دے اللہ اگر تو معاف نہ فرمایا سونے ربا اگر تو دھتکار دیتا تو آکھے جاؤ چور جو میں نہیں جے معاف کرنا نہیں بخشنا ہسی تے پھر تباہ ہو گئے اللہ وہ کیڑا دارے جتھو سانو خیر دی خیر مل سکتی ہے اللہ تیرے گارے چ بیٹھے ہیں سونے نبی دے سینکڑوں فرامین ذہن چ گردش کر رہے نے کہ ایسے لوگ بھی جڑا اس طرح دی مجلس چ چل دے بھی آ جاوے اللہ تو فرمانا کہ میں تے انہوں بھی معاف کر دینا اللہ سنے جی تو معاف نہ فرمایا تو پھر کی ہوئے گا ساڑا اللہ جو ہو رہا ہے اللہ ساڑے گھران دے اندر نچاکیاں بد سلوکیاں بد اللہ جی اور اتنے سارے معاملات برباد ہوئے پہ ساڑیاں اولاداں برباد ہو گئیاں ساڑے گھر برباد ہو گئے اللہ ملک برباد ہو گیا پوری دنیا تے مسلمان ذلت اور پستی دا شکار ہو گئے اللہ سی تینوں ناراض جو کر چھڑے آئے مالکا سونے ساڑے نال راضی ہو جا اللہ سانو قرآن و سنت دا پابند بنا اللہ سانو مسجد والا بنا دے اللہ سانو مدرسے والا بنا دے اللہ صحیح معنی دے اندر قرآن نال پیار کرنے والا بنا دے اللہ جی اے ساڑے نام ہی نے کیسی قرآن نال پیار کرنے اللہ صحیح معنی دے اندر اللہ سانو قرآن نال پیار کرنے والا بنا اللہ جڑے اساتذہ کرام نے میں سمجھنا کہ اے اساتذہ کرام ساڑے مدارس دے قسمہ پرسی دی زندگی گزارنے والے اے تھوڑیاں تنخواہاں تے قرآن و حدیث دا علم دین والے اللہ میں پتہ ہے انہاں دے کنے مسائل نے ربا انہاں نال راضی ہو جا اللہ جتنے بھی پاکستان اندر مدارس تے اساتذہ کرام نے اللہ انہاں نال راضی ہو جا اللہ جڑے قرآن و حدیث دی خدمت کر دیاں تیرے کول آ گئے اللہ انہاں دیاں قبراں نو نور نال بھر دے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے اللہ جی تو یقیناً انہاں واسطے فرما دیتا ہوئے گا نم کا نومت العروس سو جاؤ جی میں پہلی رات دی دلہن سو جاندی ہے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا اللہ جڑے اساتذہ تیرے کول آ گئے انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا اللہ تمام مدارس تے اساتذہ اللہ سڑے اکابرین جتنے تیرے کول آئے اللہ انہاں دیاں قبراں نو کشادہ فرما اللہ جی جڑے موجود نے جڑے قرآن و حدیث دا علم دے رہے نے اللہ سونے انہاں نال راضی ہو جا اللہ بحثیت انسانوں بھی تھوڑک جاندے نے کتنے غلطیاں بھی ہو جاندیاں نے گناہ بھی ہو جاندے نے معاملات بھی اگے پیچھے ہو جاندے نے اللہ درگزر فرما اللہ پکڑ نہ فرمائی اللہ درگزر فرما دیں یا اللہ جنہ بچیاں نے قرآن اللہ تیری پاک کلام نو اللہ سینے اندر محفوظ فرمایا دنیا جان دا سب تو بڑا علم اپنے سینے دے اندر اللہ انہوں نے محفوظ کیتا جدی وجہ تو انہوں نے حافظ قرآن کیا جائے گا حافظ قرآن شروع ہو گئے آج تو لوگ انہوں نے کہنا اللہ جمیں انہوں نے حافظ قرآن بنایا ہے نا اللہ انہوں نے ایویں حافظ حدیث بھی بنا دے اللہ نال انہوں نے عمل دی حفاظت کرنے والا بھی بنا اللہ صاحب عمل بنا اللہ سے جتنے بیٹھے ہیں اللہ میری روحانی ماما بہنا اللہ میرے محترم پیارے بھانجے مولانا فضیلت الشیخ مدثر لطیف فصلی صاحب اللہ انہاں دی زندگی دے اندر برکت فرما اللہ انہوں صحت اور تندرستی والی زندگی عطا فرما اللہ جی یہ ساڑا جماعت میری پوری جماعت دا ساسا نے اللہ میری جماعت دا سرمایہ نے اللہ انہاں دا سایہ تا دیر
ساری جماعت دے اللہ شاگرداں نوجواناں دے سراں تے اللہ قائم فرمائی رکھیں، اللہ اے سایہ بجھنا نہ پائے، اے علم دا دیا بجھنے نہ پائے۔ اللہ جی اللہ سنیا میں تیرے کو منگنا تے معافی منگنا، اللہ تیرے کو منگنا تے خیر منگنا، ربا میں تیرے کو منگنا تے بھلائی منگنا۔ اللہ یہ چھوٹی جی کوشش کاوش سارے مل بیٹھے، آپس اندر اسی کوئی لمبے چوڑے واز نہیں، کوئی بیانات نہیں، آپس اندر ایک دوسرے نال گلے شکوے کیتے، گلاں کیتیاں، اپنی اصلاح کرن دی کوشش کیتی، بھائیاں ویریاں دی اصلاح کرن دی کوشش کیتی۔ اللہ جے میرا یہ عمل خالص تیرے واسطے تے انہوں قبول فرما، اللہ انہوں راہ نجات بنا، اللہ ذریعہ نجات بنا، راہ ہدایت بنا۔ اللہ جی یا اللہ سنیا اللہ سانو صحیح اہل الحدیث بنا، اللہ سانو صحیح اہل القرآن بنا، اللہ سانو صحیح اہل سنہ بنا، اللہ سانو معاف فرما۔ اللہ ان مسجداں دی خیر ہوئے، ربا سنیا ان مساجد دی خیر ہوئے، اللہ ان مدارس دی خیر ہوئے، یا اللہ ان مسجداں مدرسیاں دا آپ محافظ بن جا۔ اللہ بڑے پریشان نے مساجد، کرونا جدوں دا شروع ہویا لے کرونا ہی نہیں جان چڑھ رہا، اللہ اے دے اندر مسجداں والے تے بیچارے پس گئے، اللہ تو انہاں دا آپ حامیوں مددگار بن جا، آپ حامیوں ناصر بن جا۔ اللہ سونے سانو معاف فرما دے، ساڑے نال راضی ہو جا۔ اللہ جی لگیا ہویا میرے ویر آئے نے، اللہ انہاں دے دلاں چ بڑیاں خواہشاں نے، کوئی تیرے کول بیٹی منگدا ہے، کوئی بیٹا منگدا ہے، کوئی تیرے کول رزق منگدا ہے، کوئی گھر دی خیر منگدا ہے، کوئی اولاد دی خیر منگدا ہے۔ اللہ طرح طرح دیاں دعاواں انہاں دے دلاں دے اندر، اللہ جتنے بھی موجود نے تھے، اللہ جتنے جینٹس حضرات و خواتین موجود نے، اللہ انہاں دے دلاں دے اندر جو نیک جائز حاجات تے خواہشات گزر رہی ہیں، اللہ ساریاں دیاں ساریاں ہی پوریاں فرما دے۔ اللہ جی ساڑے سارے نال راضی ہو جا، ربا جی راضی ہو جا۔ اللہ سنیا سانو پکڑی نہ، اللہ ساڑے تے پکڑ نہ کریں، اللہ توحید تے قائم رکھ۔ اللہ میرے ساڑے ساریاں دی آن والی قیامت تک آخری نسل نو بھی اللہ مشرک نہ بنائیں، اللہ ساڑیاں نسلاں چوں بھی مشرک کوئی پیدا نہ فرمائیں۔ اللہ سنیا سانو معاف فرما دے، اللہ جی معاف فرما، اللہ جی معاف فرما، اللہ جی راضی ہو جا، اللہ راضی ہو، اللہ راضی ہو۔ وصلی اللہ علی النبی، آمین یا رب۔